تو جو آدھا میں نماز پڑھدا تے تشہد پڑھدا ہے دا مطلب ہے تو اپنے آپ نو علی دا وڈا شیعہ سمجھدا ہے۔ اگر تو علی دا وڈا شیعہ ہے مت تیرا اخلاق کی وڈے شیعہ والا ہوگے۔ تو جو نعرے مرے دی جو میں تشہد پڑھدا تے میں علی دا پہلے نمبر دا شیعہ میں ہاں ود پہلے نمبر دے شیعہ دوسریاں کو مندے کڑے نن۔ چلو تو اپنے آپ نو پہلے درجے والا سمجھ سکو، پنجویں چھویں ستویں اٹھویں درجے والا جا سمجھ اساں تا حسین دے ماتمی ہیں۔ اساں تا کلمے چ پڑھ دے تو علی دا پہلے نمبر دا وڈا شیعہ، اساں علی دے چھوٹے شیعہ وت آ ساڈے نال بہے ساکو سمجھا جڑی تو پڑھدا ہے جے تے سمجھا لئی اساں تیری شروع کر دے سوں، جڑی اساں پڑھ دوں جے اساں منوا لئی تو ساڈے علی شروع کر دے وی۔ یہ جھیڑے دی گل تے نہیں، جھگڑے دی گل تے نہیں ہے، امام بڑے ونڈن دی گل تے نہیں۔ امام برگاہ چھوڑ تے تو مجلساں وچ نہیں آندا، نہ علی دا استعمال کرے نہ ذکر علی دا نہیں سندا تے۔ تو جو علی دا وڈا شیعہ ہے مت وڈا بھرا بن آ سانو سمجھا۔ ہو سکتا ہے تو یہ جی دلیل گیدی وداؤں میں جو سانو سمجھا لیں تے جے اساں تے کو سمجھا گیدا جو جعفر صادق جڑی پڑھی ہے وہ اساں ودے پڑھ دے و تو ہی پڑھی آیت جو تو سمجھدا ہے میرے کول کو بڑی مضبوط دلیل ہے ودا ساڈے کول بہ سا کوئی سمجھا و دل وڈا کر تیری کوشش ہوے تو جو علی دا وڈا شیعہ ہے باقیا کو علی دا وڈا شیعہ بنا۔ چھپ کے گھر بیٹھا رہا سے، لڑ کے گلی وچ بیٹھا رہا سے، دور دور ودا رہا سے تے اکھ سے میں علی دا وڈا شیعہ، تیرے وڈے ہون دا فائدہ کیا تھیا؟ آسا کو ڈسا ساڑے نال بہے، باقی یہ ہے کہ کوئی لڑائی جھگڑے دی گل نہیں، اساں کہیں دی کوئی توہین نہیں کرن دے، تو پڑھ دی اساں تے کو گال نہیں کڈین دے۔ اساں جڑی نماز پڑھ دوں اساں سمجھ دوں علی دے بعد حسن یا پڑھی ہے، تو ساکو گال ہی کیوں کڈین دی؟ اساں تے گالی گلوچ نہیں کرن دے، اساں تینوں علی دا دشمن نہیں سمجھ دے، اس واسطے کہ جڑا نماز پڑھ دے وہ محبت تو پڑھ دے، دشمنی تو نہیں پڑھدا ہے۔ لیکن علی ابن ابی طالب فرمائے دے محبت دا تقاضا اے نہیں جو اپنے رستے بڑھا۔